تعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سروری کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر و طریقت رہبر شریعت مخدوم المشائخ مخدوم اہل سنت مخدوم العلماء کاشف رموز حقیقت واقف امور طریقت جانشینوں جگر گوشہ حضور حضرت سخی سلطان العارفین حضرت پیر طریقہ جناب حضرت سلطان پیر فیاض الحسن شاہ صاحب سروری قادری دامت برکاتہم العالیہ سجادہ نشین آستان عالیہ حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ پیر طریقت رہبر شریعت جگر گوشہ حضور سلطان العارفین پیر طریقت رہبر شریعت حضرت پیر نیاز الحسن شاہ صاحب دامت برکاتہم العالیہ انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع کاروان میلاد زیر اہتمام عظیم الشان میلاد مصطفیٰ کانفرنس مرکز حسن دربار حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ تے انعقاد پذیر میں جماعت باہو پاکستان دے تمام اراکین دے شکر گزاراں اور حضور سلطان پاک دا بھی کہ جنہاں نے منوں اور احباب نو اپنے قدمین وچ بیٹھن دی حاضری دی اجازت اور سانو شرف عطا فرمایا دعا ہے کہ اللہ رب العزت اس دن دی صبح دی پر نور فضاواں دا صدقہ جد حضور اپنی ماں دی گودی تشریف لے آئے اللہ میری اور آپ احباب دی اج دی حاضری قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے حضور امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت قدوۃ السالکین برہان الواصلین عمدۃ الکاملین حضرت سخی فنا فی اللہ بقا فی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دے قدمین مبارک چوراب دی اولاد پاک دے قدمین چسی حاضراں اللہ کریم حضور بابا جی دا سرکار دا سایہ ساڑھے سنت ہمیشہ سلامت رکھے پاکستان ہوئے یا انگلینڈ ہوئے انہاں دونوں بزرگاں نے میرے نال بڑیاں شفقتاں ہمیشہ بڑیاں محبتاں فرمائیاں اللہ کریم آپ نے عمر خضری عطا فرمائے گرامی قدر حضرات میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا ماہ مکرم جگہ جگہ گلی گلی کریا کریا ہر مسجد حج وحدے دے اندر حضور علیہ السلام دے میلادی محافل دے انعقاد ہو رہا کاروان میلاد زیر اہتمام اج اس عظیم و شان محفل میلادہ انعقاد اور دن رات حضور سلطان پاک ماشاءاللہ ہر جگہ آپ جا کے تے حضور علیہ السلام دے غلامانوں میلاد شریف دی محفل تحفے عطا فرما رہے نے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ میں اسے ہی ذمہ دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا قل بفضل اللہ و برحمتہ فرمایا میرے محبوب فرما دیو کہ جدو اللہ دا فضل تے او دی رحمت ہو جائے
فبذالک فلیفرحوا، چاہیدہ اے دے کہ تسی جشن مناؤ، سبحان اللہ، ہوا خیر مما یجمعون، فرمایا اے تہاڈے جمع کیتے مال نالوں بہتر ہے۔ بے شک، حالانکہ قرآن مجید کے اندر اللہ رب العزت نے دوسری آیت وچ فرمایا ان اللہ لا يحب الفارحین، سبحان اللہ، اللہ فرماتا میں جشن منان والے پسند نہیں، مگر اس آیت وچ اللہ نے صیغہ امر نال حکمن فرمایا فلیفرحوا، فرمایا جشن مناؤ۔ اللہ، یا اللہ تینوں تے جشن منان والے پسند نہیں، آہا، اتھے حکم فرما رہے ہیں جشن مناؤ، سبحان اللہ، تو خالق نے فرمایا انج میں جشن منان والے پسند نہیں، پر جدوں میں فضل تے رحمت کراں ادو جشن منا لے آجے۔ سبحان اللہ، ہن اے تے بات پختہ ہو گئی کہ فضل تے رحمت ہوئے تے جشن منانا ہے۔ کیا بات ہے، آؤ ذرا اللہ دے قرآن کو اے بھی پوچھ لیے یا اللہ فضل کیے تے رحمت کیے جدہ جشن منانا ہے۔ ہن قرآن دی بہترین تفسیر قرآن خود ہی کر دے۔ گرامی قدر حضرات، آیات بینات جو اللہ نے فضل بھی دسیا تے رحمت بھی دسی، یہ ایک باری سارے سبحان اللہ کھوتے میں پڑھا قرآن بھائی۔ اللہ، آج جڑی ٹھنڈی ٹھنڈی مٹھی مٹھی تے مٹھی مٹھی ہوا پہ چل دی ہے نا، آہا، اے میری تواڈی آواز مدینے لے جائے تے گنبد خضرا دا بوسا لے کے آکھے کملی والیا میں اکھی ویکھ کے آئیاں سلطان باہو دے قدماں چ بیٹھ کے تیرے غلام تیریاں راواں پہ اڑیک دے نے، سبحان اللہ، انی اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے، اللہ، تھوڑا اور اونچا بولو۔ سبحان اللہ، اے تے او فقیراں دا ڈیرا ہے کہ جڑے بادشاہ بناندے نے، اب ایک لوگ غلاماں نو کرسیاں تے بٹھا کے انہاں بادشاہ بنا دیتا تے تسی چودھری بن گئے ہو۔ چودھری نہیں بننا بھائی، جڑا حضور دا کمی بن کے آئے نا حضور دے نام تو اچھا جب بولے سبحان اللہ۔ یا اللہ جڑا یہ اس تو اچھا سبحان اللہ آکھے انہوں سلطان باہو دا واسطہ اگلے سالوں اپنے ابو نال حج کر کے آوے۔ اللہ، ہن جڑا یہ اس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے۔ سبحان اللہ، یا اللہ جڑا یہ اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے والا آپ آوے۔ اللہ، کہ تیرا کی جاندا جڑا یہ اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ اللہ، ہن کام تے رکھیا جے بھائی، سبحان اللہ، پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ۔ اج گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، اکھی سلطان پاک نے بلایا سی اوتھے حضور دا ملا سی میں سبحان اللہ کہندا رہا۔ اللہ، اللہ نے ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا۔ پروردگار نے فرمایا کملی والا تینوں نبی بھی بنایا، تینوں شاہد مبشر تے نذیر بھی بنایا، تینوں داعی اللہ بھی بنایا، سراج منیرا بھی بنایا۔ فرمایا وبشر المؤمنین، فرمایا ایمان وال مبارک ہوئے، عرض کی تیا لچڑی گلدیوں مبارکہ پہ دینا، فرمایا بھی ان لہم من اللہ فضلا کبیرا، فرمایا مبارک ہوئے تو ہڈے کل میرا یار میرا بڑا فضل بن کے آگیا آج۔ اللہ نے فرمایا فضلا کبیرا، فرمایا میرا سب تو بڑا فضل کملی والا، اپنی رحمت کا اشارہ اپنے یار بل فرمایا، فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ فرمایا کملی والا میرا فضل ہے، عرض کی دیا اللہ اسی تینوں فضل سمجھ دے رہے ہیں۔ فرمایا میں تے فضلہ والا ہوں، فضل تے محمد دی ذات، اپنے یار دے فضل دا ذکر فرمایا، فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین۔ فرمایا جے میرا یار میرا فضل بن کے نہ آیا تو سنگھاتے تے رہ جانا سی۔ عرض کی تیا اللہ پتہ چل گیا تیرا فضل کملی والا ہے، عرض کی تیا اللہ تیری رحمت کون ہے؟ فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین۔
فرمایا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا فرمایا فاذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا میری نعمت بھی کملی والا عرض کی دیا کوئی اولاد نو فضل سمجھدا ہے کوئی مال نو فضل سمجھدا ہے کوئی کوٹھی نو فضل سمجھدا ہے کوئی کار نو فضل سمجھدا ہے کوئی حسن نو فضل سمجھدا ہے کوئی شہرت نو فضل سمجھدا ہے عرض کی دیا اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجی ہے فرمایا ماں باپ دے نینا بالیا کسے نو میں ایک فضل عطا کیتا کسے نو میں دو تین فضل عطا کیتے فرمایا تینوں میں دے کے فضل نہیں بھیجیا تینوں بنا کے انج دا فضل بھیجیا ہے جدروں لنگدا جاویں گا فضل کر دئی جاویں اللہ سبحان اللہ سبحان اللہ واہ مایا واہ تینوں دے کے فضل نہیں تینوں بنا کے فضل بھیجے ہے کیا بات ہے فضل بھی کیڑا فضلن کبیرہ سب تو بڑا فضل ہی کملی والا میری ملت نوجوانوں ایک پاسے قرآن کہہ رہے فضل تے رحمت ہوگے تو جشن مناؤ دوجے پاسے رب فرما رہے فضل بھی کملی والا ہی ہے تے رحمت بھی کملی والا ہی ہے ایدہ مطلب ہے سانو سلطان صاحب نے تے جڑا بٹھایا ہے سانو اللہ دے قرآن نے بٹھایا ہے اللہ سبحان اللہ بے شک بے شک ایتھے بے مرشدہ تے ہے کوئی نہیں بے شک کیا بات ہے جنہوں اپنے مرشد تے نادے اچھا بولو سبحان اللہ اللہ اور اچھا بولو سبحان اللہ اللہ ہن میرا دل کردا میں تانوں ترجمہ پیرے باہو کل کروا کے دیواں آج جتنی میں بحث کیتی نا ایدی ساری ونڈ ایک ہی بیت دے اندر تے چار مصرے اندر میرے پیرے باہو نے فرما دیتی سنیے عارفان دے سلطان دا رنگ کی میں پیش فرمایا آپ ارشاد فرما دینے پہ بسم اللہ اسم اللہ دا اے بھی گینا بھارا نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا وہ حد بے حد درود نبی پہ جے دائے دیں پسارا میں قربان تنا تھی باہو جنہ ملیا نبی سہارا اللہ اللہ سبحان اللہ واہ کیا واہ بات ہے کیا بات ہے کیا بات ہے کہنا ہے واہ واہ سلامت رہیں آپ فرما دینے جنہ ملیا نبی سہارا ہو ہن محفل تو فارغ ہو کے جدو واپس جاؤ گے نا تے جاندیا بلا کسے فروٹ والی ریڑی یا دکان تے دو لمحے کھڑے ہو کے ویکھے ہو بلا کوئی گاہ کینجدہ بھی آؤں گا جڑا دکاندار نو کہے اے پیسے پورے لے لو تے تہاڈی دکان تے جنہیں گلے گلے کیلے نے نا وہ سارے منو دے دیو کوئی آوے گا کہ اے پیسے پورے لے لو پر جڑا جنہ گلیا فروٹ ہے نا وہ سارا منو دے دیو کوئی آوے گا نہیں نا اسی 10 درجن کیلے لے لیے نا تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے تے اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کہنے ہیں میں پیسے پورے دیتے نے سودا کھڑا لینا ہے او یار تو تے میں 10 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہیں کریے او دا میلاد نہ منائیے تو دا فضل نہیں جنہیں سارے ہی گلے سڑے چولی پا لے واہ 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 آ گندے مندے منو دے دے اللہ میں کرم دی نگاہ کر کے انہاں نو عزت بنا دے مگر نبی بھی شامل ہو دیا دعاواں ہی کریا کرن گے اے فرمایا پیرے باہو نے کہ میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو تے کی فرما رہے نے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو سارا واہ واہ اتنے ہزاراں بیٹھے ہو آؤ کٹھے ہو کے تے تھانے دار کل چلیے تے علاقے دے متعلقہ تھانے دار نو آکھیے اسی بڑے معزز لوگ آیا ساڑھے آکھے ایک قاتل چھڑ دے چھوڑے گا
اسی آکھے ساڑے ہزارہ بندے آیا ساڑے آکھے ایک ڈاکو ایک چور ہی چھڑ دے چھوڑے گا نہیں نا یہ دا مطلب ایسی رل کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکدے صدقے نہ جاواں جنہیں رب تو سارے گناہگار ہی چھوڑا کے لے جانے ہیں کیا بات ہے سارے ہی چھوڑا کے لے جانے ہیں صدقے یا رسول آپ فرمائے پیر باہو نے کہ میلاد کے انج منارے فرما دنے نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا ہو میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ایڈا سونا محبوب جنہ نو ملے ہے اسی کیوں نہ اس محبوب دا میلاد بنائیے جڑا سراپا فضل بن کے آیا رحمت بن کے آیا فبما رحمت من اللہ لنت لہم ولو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولک سراپا رحمت ماہی بن کے آیا نوجوانوں آؤ میرا دل کردہ میں تو دا فضل نہ سناواں ہائے ہائے صدقے جامع تو ٹھنڈی جی سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ اونا وے علیم سلطانی صاحب تے بابا جی میں علماء دین کے باہر لوکا کو لینی سبحان اللہ کروان دے ہوتے ساڑھے بیلی تو اڑکل بول ہی نہیں اللہ روندنا مارو پوچھو بولو سبحان اللہ جدہ کھائیے او دائی گائیے جدہ کمائی تے پال دا ہاتھ نہیں ماں رکھے جدہ لنگر مدینے ہوں دا او بولو سبحان اللہ بافتے ہون جدہ بندہ آخر تے آوے گا انہوں بیٹھن دی جگہ کتھے ملنی ہے آخر تے نہ بھئی جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دیئے تے آپ فضل نہیں کملی والے دا آئے اسی ساریاں امتاں تو آخر بیچاں تے جنت چسا سارے تو پہلے جانا آئے کیا بات ہے کیا بات ہے باقیاں جے انتظار کر دے ہونا سابو جنتیاں بہاراں کے پھر دے ہونا ہے یہ فضل نہیں ہو کملی والے دا اور آسان کراں تینوں فضل سمجھاواں میری ملت نوجوانوں بنی اسرائیل یہودی مچھلیاں پکڑ دے سن اللہ نے فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں چھٹی کرنی ہے جمعہ مسلمانہ دا دن ہفتہ یہودیاں دا اتوار عیسائیاں دا اللہ نے فرمایا یوم السبت اے جڑا ہفتے دا دن نا اے دا ادب کرنا ہے مچھلیاں نہیں پکڑنیاں حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینے ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرن ہوندیاں سن جڑی مچھلی دے پیٹ وچ 40 دن رب دا نبی یونس وس کے آیا سی اور جڑے مچھلی دے پیڑ چ 40 دن نبی یونس روے او دی زیارت کرن مچھلیاں ہوندیاں نے تے جڑی امی دے شکم وچ 9 مہینے کملی والا رہیا ہوئے فرشتے اس ماں دی زیارت کرنا ہوندے ہائے کیا بات ہے اللہ فرمایا مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ اے زیارت کرنا ہوندیاں نے جڑا سی داتا صاحب بابا فرید سلطان باؤ چورا شریف علی پور جڑا بابیاں کھل جانے ہیں نا سانو عاشقانوں تے سنیاں عشق دی رمت دی سمجھ آ گئی ہے سانو پتہ چل گیا ہے او بچ جاندا جڑا زیارت کرن جاندا ہے اللہ فرمایا مچھلیاں نہیں پکڑنی ہے زیارت کرن ہوندیاں نے ہن ادھر مچھلیاں کٹھیاں ہو گئیاں تے ہفتے دا دن یہودی جدوں دریا دے کنارے گئے تے مچھلیاں اپنا منہ کڈ کے باہر دکھاندیاں تے مچھیریاں دے دل ڈولدے نے یہودیاں نو خیال آیا انہیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں سارے کٹھے ہو کے وڈیریاں کو ٹر گئے تے وڈیریاں نو آکھیا بابا جی کو مشورہ دیو بابیاں نے آکھیا دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ اپنے گھراں چ ہاؤس بنا لو ٹینکیاں بنا لو ہفتے والے دن مچھلیاں انہاں نالیاں دے ذریعے ٹینکیاں تک آون گیاں ٹینکیاں بھر جاون گیاں تے اتوار نو پکڑ لیا جے تے اینے ہی اس طرح ہی ہو گیا کہ ہفتے والے دن مچھلیاں انہاں دے گھراں تک آ گئیاں ٹینکیاں ہاؤس بھر گئے یہودی بڑے راضی کہ اساں مچھلیاں بھی پکڑ لیاں کٹھیاں بھی کر لیاں ہفتے دا ادب بھی کر لیا تے اتوار نو بیچ بھی لواں گے پر جو ہی اتوار دا دن طلوع ہویا او جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سننا اسے رب دے حکم نہ مچھلیاں واپس لوٹ گئیاں او سارے حوض خالی ہو گئے ٹینکیاں خالی ہو گئیاں رب دی قدرت نو جلال آیا کہ انہاں میری حکم عدولی کیتی انہاں میری گل نہیں منی اللہ نے ارشاد فرمایا کھونوں کی رضا خاشعین پروردگار نے فرمایا بندر بن جاؤ ندیاں شکلاں بگڑ گئیاں انہاں دے وڈیرے خنزیر بن گئے انہاں دے نوجوان بندر بن گئے کملی والے دیا غلاماں جدوں شام نو کم تو گھرے آ جانا ہے اپنے کمرے دے آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کر سوچیا کر میں بچپن چ کیڑے گناہ کردا رہیا ہوں میں جوانی چ کیڑے گناہ کردا رہیا ہوں میں بڑے پہ کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ دیکھ کہ تیری شکل نہیں بدلی پھر محمد دا میلاد منایا کر کیونکہ رب تیرے والے نہیں ہو پیا بے خدا اتے یار نو یار دا منہ پیا ماردا نعرہ رسالت
یا رسول اللہ کیا بات ہے کیا بات ہے کیا کہنے سبحان اللہ تے یار یار دا منہ پہ مار دے پتہ چلے آؤ نا ایک گناہ کیتا کہ مچھلیاں پکڑ لیاں تے رب نے بندر بنا دیتے اتھے سارے گناہ بھی کری جا رہے پر شکل نہیں بدل دی شکل نہیں بدل دی کیوں رب تیرے میرے وال نہیں ویکھدا اتھے یار والی ویکھی جاندا ہے یار والی ویکھی جاندا ہے اور آسان کرا فضل کی ہوندا ہے ایک دن ابو جال ملے میرے تیرے نبی نو مکے دی گلی چ کہنے لگا نبی ہے فرما جی کہنے لگا سچا فرما سچا کہنے لگا تو سچا بھی نبی ہے تے میں تینوں نہیں ماندا اتنا بدبخت انسان سی ابو جہل کہنے لگا سچا بھی ہے تے میں نہیں ماندا تے انج کر اپنے رب نہ گل کر کے تے اپنے رب نو کہہ میرے تے پتھراں دی بارش کر دے انہوں کہہ کہ میرے تے عذاب نازل کر میں تینوں نہیں ماندا حضرت سخی سلطان باہو دی بارگاہ چاون والے انج کر کے میرے نبی آسمان ول ویکھیا تے آکھیا جی اے کہندا جے نبی ہو تے اپنے رب نال رابطہ کر کے پتھراں دی بارش کراؤ تو آواز کی آئی پڑھا قرآن اللہ کیا بات ہے تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی اللہ ہور اونچا بولو بلا سبحان اللہ اللہ سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے نے بے شک بے شک دل دریا سمندروں ڈونگے کیا بات ہے دل دریا ورگا ہوے سمندروں ڈونگا ہوے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آوے سبحان اللہ یا پہ نکلدی ہے اللہ جدے سینے چ عشق رسول دیاں لہراں نے او بندہ بولے سبحان اللہ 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 کریم نے ارشاد فرمایا پروردگار نے فرمایا وما کان اللہ لیعذبہم وانت فیہم اللہ نے فرمایا کملی والے آؤ ایدیاں کرتوتا دے انج دیاں نے میدے تے پتھراں دی بارش کر دے آؤ ایدیاں کرتوتا دے انج دیاں نے ایدے تے عذاب علیم نازل کر دے آؤ پر فرمایا کملی والے آؤ کہ تیرے ہوندیاں بھی مکے وچ پتھراں دی بارش آ گئی ایدا جانا کچھ نہیں تیری رحمت دی چادر تے داغ لگ جانا اللہ تیری رحمت دی چادر تے داغ لگ جانا ہے اللہ فرما سونیا میں تیرے ہوندے ہمیں پتھراں دی بارش کر دے ماں یہ کرتوتا نہیں ویکھدا میں تے تیرے چہرے ول ویکھی جانا او جیڑا نبی ابو جہل نو نہیں مرن دیندا غلاماں نو کدوں سڑن دین لگا ہے کدوں سڑن دین لگا غلاماں نو میری ملت دے نوجوانوں اے سارے فضل کملی والے دے اللہ نے فرمایا فضلن کبیرا وڈا فضل سارے تو بڑا فضل کملی والا اسی کیوں نہ اسے فضل دا جشن منائیے اسی آیا اللہ دا شکریہ ادا کرن بے شک بے شک کوئی کسی نو اپنا محبوب نہیں دیندا دینا تے در کے نار کوئی ویکھن نہیں دیندا تے اسی او دا شکریہ ادا نہ کریے جنہیں سانو گناہگاراں نو اپنا محبوب ہی عطا کر دیتا ہے محبوب عطا کر دیتا ہے بے شک بے شک تائیوں گلی گلی اسی ملاد منا کے ایو پیغام دے رہے ہیں کہ رحمتاں برتان والا آ گیا بھائی رحمتاں برتان والا جیدے کھلایا تمہیں ہاتھ بلند کر کے ایک باری لہرا دیا کھو رحمتاں برتان والا آ گیا رحمتاں برتان والا آ گیا سب سینے لون والا آ گیا سب سینے لون والا آ گیا اور کیوں ظہوری حشرگاہ او تیرا بخشان والا آ گیا بھائی او میرا بخشان والا آ گیا رحمتاں برتان والا آ گیا سب سینے لون والا آ گیا
بھائی رحمتاں برتاؤن والا آ گیا. یہ تے کو پوچھو نہ تیاں کولو جنہاں نو زندہ دفن کیتا جاندا سی. واہ واہ میں تو ایک مٹھی جی گل ہی سنا دے ماں. نبی پاک دی امی جان چونکہ مدینہ طیبہ وچ پیدا ہوئی. یہ جڑا مدینہ ہے نا میرے نبی دا خاندانی نانکا گھر ہے. حضور دے دادا جی دے نانکے بھی مدینے, حضور دے ابو دے نانکے بھی مدینے تے حضور دے نانکے بھی مدینے ہیں. آ جڑا ہجرت تو بعد کملی والے بنو نجار محلے چاہے نا حضرت ابو ایوب انصاری دے محلے, یہ اصل جو حضور دے دادا جی دا نانکا محلہ سی. نبی کریم علیہ السلام دی امی جان دا ایک واقعہ بچپن دا سیرت حلبیہ چ لکھے ہے کہ آپ دے بچپن چ مدینہ طیبہ چ ایک عورت آندی ہے جدا نام سودا بنت زہرا. او دا رنگ کالا تے اکھیاں نیلیاں. اس عورت دے بارے کتابہ چاہتا ہے کہ جب پیدا ہوئی تے اے دے باپ نے نو ویکھے نے, غلام نے دسیا کہ بیٹی پیدا ہوئی, رنگ کالا اکھیاں نیلیاں نے. عرب دے ظالم باپ جڑے اپنی خوبصورت بیٹیاں نو زندہ دفن کر دے دے, اس باپ نو خیال آیا رنگ کالا اکھیاں نیلیاں بچی کوئی منحوس ہے. غلام نو کہنے لگا انو زندہ دفن کر دے. وہ غلام کہندا میں قبر بنا کے جدو بچی نو وچ رکھیا تے میں مٹی ڈالن لگا نا تے اچانک ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری. وہ غلام کہندا میں دائیں بائیں ویکھیا کوئی انسان نظر ہی نہ آیا, اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا, پھر آواز آئی نہ ماری. وہ کہندا پھر ارد گرد دیکھیا کوئی نظر ہی نہ آیا, تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز آئی نہ ماری, تیرے کولوں نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے. وہ غلام کہندا خیال آیا بچی کو نصیبہ والی. وہ غلام اس بچی نو گھر لے گیا. یہ بچی جوان ہو کے تے عرب دی بہت بڑی عالمہ, فاضلہ, کاہنہ, نجومی عورت بنی. ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی ہے. کدے کدے مدینہ طیبہ آندی ہے تے شور مچ جاندا. سودا بنت زہرا آئی, لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھلو جاندے نے. اے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی ہے. نوجوان ایک دن سیدہ آمینہ اپنے بچپن چ سہیلیاں نال کھیل رہی ہوں, اچانک شور مچیا. سودا بنت زہرا آئی ہے, سیدہ آمینہ بھی بچیاں نال کتار وچ کھڑیاں ہو گئیاں. انہیں جڑے ویلے سیدہ آمینہ دے ہاتھ دی تلی ویکھی, کہن لگی لوگو یہ بچی کون ہے؟ لوگوں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے. کہن لگی ہادہ النذیرہ او تلد نذیرہ. کہن لگی میرا علم آخر ہے یہ بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی یا کسے نبی دی ماں. نوجوانوں بچپن چی سیدہ آمینہ نو ویکھ کے لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی. تے میرے نبی دسیا جننے وڈیاں ہو کے میرے آن دیاں بشارتاں دینیاں سن, میں انہوں دفن نہیں ہون دیتا. تے جدو میں آ گیا تے میں تیاں نو کدو دفن ہون دینا ہے. اس نبی نے تے اپنے آمن تو پہلے اپنی بشارت دین والی نو انہوں نے دفن ہومن دیتا. گرامی قدر حضرات, اے فضل کملی والے دے جدو سیدہ آمینہ جوان ہوئیاں نا, ادھر حضور دے ابو جی جوان ہو گئے. نبی کریم دے دادا جی فرما دے کہ میں ایک رات کعبے دا طواف کر کے حتیم کعبہ چ لیٹ گیا. ادھی رات ڈھلی نا, آپ فرما دے کہ سونا جا بابا میرے خواب دے اندر آیا. کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگ جائے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاؤ. اوتھے وہب بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہے, اپنے پتر دا تعلق تے رشتہ اس بیٹی نال کر کے آ جاؤ. فرما دینا میں پوچھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ. آپ فرما دینا سویرے میری آگے کھل گئی, اپنے پتر عبداللہ نو نال لے آؤ. مکے دے عمرہ رؤسا قریش دے سردار نال رہے. آپ فرما دینے میں ٹریا مدینہ طیبہ آیا, آکے نبی کریم دے نانا جی دا دروازہ کھڑکایا. نبی کریم دے نانا جی باہر آئے, دیکھیا عرب دے سردار آئے نے, کعبے دے متولی ہی آئے نے. نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بگت کی تھی. ابھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو؟ میرے آقا دے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ. پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے, اپنے پتر دے واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا. نبی کریم دے نانا جی نے
عرض کی تھی لجپالا آمینہ اج بھی تواڈی کل بھی تواڈی آپ نے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دے لوگ نوجوان دا کردار پوچھ دینے او دا خاندان پوچھ دینے او دا کاروبار پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا پتہ لگیا کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے کملی والے دی امی تے ابو دا رشتہ یوں نے کرایا جڑا 70,000 نبیوں دا دادا لگدا ہے جد الانبیاء ابراہیم خلیل اللہ رشتہ لے کے آئے اس سے محفل چ رشتہ طے ہویا تے اوتھے نکاح پڑھ دیتا گیا او لوگو او جڑی برات دا دلہا عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے تے براتی تے حضرت فرشتے ہی بن کے آئے ہو بن کے نا فرشتے ہی بن کے آئے ہو بن کے 3 دن برات مدینے رہی 3 دن دے بعد جدو برات مکے ول ٹری تے سید آمنہ فرما دیا میں دلہن بن کے تے مکے آگئے فرما دیا میں ناز کراں جس گھر چو آئیاں او بھی سرداراں دا گھر ہے تے جس گھر وچ آئیاں او تے کائنات دا اتنا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی وچ لوگ نگاواں تے گردن جھکا کے گزر دینے یار اسی سلطان باہو رحمت اللہ علیہ سخی پاک دی بارگاہ وچ آیا تے ناز پہ کرنے ہاں کہ اسی سلطان پاک دے سجادہ نشین پاک دے قدمہ چ بیٹھے ہاں تے اے ناز کر دے نے میں سخی سلطان باہو رحمت اللہ علیہ دے دربار دا سجادہ نشین ہاں تے جڑا کعبے دا سجادہ نشین ہوئے نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین سیدہ فرما دیا نے آمنہ پاک میں جدو اس گھر دی دھلن بن کے آئی نا تے بہو بن کے آئی تے میں ناز کرا پر جدو پہلی نظر میں عبداللہ نو ویکھیا نا ایڈا سونا امام جلال الدین سیوطی فرماتے ہیں جس دن حضور دی امی تے ابو دا نکاح ہویا اس دن عرب دیاں 300 عورتاں مر گئیاں جڑیاں حضرت عبداللہ نہ شادی کرنا چاندیاں سن او پڑھے ہو لکھے ہو میں نے سچی دسیو یوسف نو ویکھ کے مصر دیاں بیبیاں نے انگلیاں کٹیاں تے جنوں ویکھ کے مصر دیاں بیبیاں انگلیاں کٹ لین او سونا ہے تے جدے پیچھے عرب دیاں 300 مر جان او کنا کو سونا ہوئے گا او کنا کو سونا نبی پاک دی امی فرما دیا جدو میں عبداللہ نو ویکھیا تے میں حیران کہ اتنا حسین نوجوان اللہ نے میرے نصیبہ چ رکھیا سی تے حضور دے ابو فرماندے نے میں جدو آمنہ نو ویکھیا تے میں اپنے نصیبہ تے ناز کراں کہ عفت تے طہارت تے پاکیزگی دی تاجدار آمنہ اللہ نے میرے واسطے رکھی سی دن بھی خوشیاں پر اللہ دو کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی 3 مہینے نکاح نو گزرے نا ایک دن نبی پاک دے دادا جی گھر آئے تے عبداللہ نو فرمایا بیٹا تو میرے 10 پترہ جو چھوٹا بھی ہے سونا بھی ہے تے لاڈلا بھی ہے تے پتر ہن شادی شدہ کو کاروبار کریے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے عرض کی تھی بابا میں حاضر ہاں فرمایا بیٹا میرا قافلہ تجارت دا ملک شام جا رہے میرا دل کر دے اس واری قافلہ تسی لے کے جاؤ اسے ویلے تیار ہو گئے سیدہ آمنہ پاک نو خبر ہوئی تے آپ کمرے دے نکرے چ بیٹھ کے رو رہی ہیں حضرت عبداللہ کمرے جائے فرمایا آمنہ 1 مہینہ ملک شام جاندیاں لگنا ہے 1 آندیاں لگنا ہے 1 مہینہ ملک شام گزاراں گا 3 مہینے بعد ملاقات ہوئے گی سیدہ آمنہ پاک نے روندیاں حضرت عبداللہ نو وداع کیتا قافلہ مکے تو ٹریا مدینے چو گزر کے ملک شام جانا سی جدو مدینے قافلہ پہنچیا تو خیال آیا سسرال بھی نہیں نانکے بھی نہیں شادی تو بعد آیا بھی نہیں تے 2 4 5 10 دن اپنے سسرال ٹھہر جاواں آپ ٹھہر گئے قافلے نو فرمایا تسی جاؤ میں پیچھوں آ جاواں گا اجی میں ساڈے دور چ کرونا دی وبا پھیلی نا لوگاں نو بخار ہویا تے لوگ فوت ہو گئے انجی اس دور چ بخار دی وبا پھیل گئی حضرت عبداللہ مدینے ٹھہرے تے آپ نو او وبائی بخار ہو گیا اتنا شدت دا بخار ہویا کہ شادی تو 3 مہینے بعد 25 سال دی جوانی حضرت عبداللہ مدینے فوت ہو گئے سسرال تے نانکے والے مدینے قبر بنا کے مکے پیغام بھیج دیتا جدو مکے پیغام آیا تے کوہرام گلیاں چ مچ گیا کہ یوسف حجاز مقدس دا یوسف دنیا تو ٹر گیا یار پتر جوان ہون تے وڈیرے پیواں دے جنازے چک لیندے نے پر جے کسے وڈیرے باپ نو جوان پتر دا جنازہ چکنا پے جائے نا وہ باپ جوندا مر جاندا ہے میرے نبی دے دادا جی نو جدو عبداللہ دے وشال دی خبر ملی کمر جھک گئی وہ ڈیرے باپ دے اتے خزاں دا موسم آ گیا
سارے مکے دیاں گلیاں سوگوار ہو گئی ہن سارے نے خیال آوندا کہ آمینہ نو کون دسے تیرا عبداللہ ٹر گیا ہے حضور دے دادا جی روندے گھر آئے آکے سید آمینہ پاک دے سر اقدس تے ہاتھ رکھے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی آمینہ صبر کری آمینہ پاک فرما دیا میں نہیں لگے جی میں کلیجہ مونو آگے رو کے فرما دیا بابا جی کھادا صبر کرو فرمایا بیٹی جی دیا اڈیکاں کرنی انہیں ہونا کوئی نہیں فرمایا بیٹی آمینہ ساڈا عبداللہ ٹر گیا سید آمینہ چیخ مار کے زمین تے گریاں نوجوانوں ہوش آیا دن بھی روندیاں رات بھی روندیاں نے آوازاں مار کے کہندیاں عبداللہ کدموں آ جاؤ اجے تے میں رج کے ویکھیا ہی نہیں دن بھی روندیاں رات بھی روندیاں نے میاں صاحب فرماندے لے ٹر گئے میں دلدار دلا دے وطنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آہارا کر دے آئے اے ٹر جاون محبوب جناح دے انہاں جھون دے آئے تے نہ مر دے آئے سید آمینہ پاک دن بھی روندیاں رات بھی روندیاں ادھی رات ویلے ایک دن نبی کریم دے دادا جی نے روندیاں ویکھ لیا آپ روندیاں کعبے دے اندر آ گئے کعبے دے پردے پھڑ کے کہنے لگے وڈیرا ہو گیا عبداللہ ٹر گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی عرض کیتی یا اللہ آمینہ میں کہ پتر دے او دیاں بھی اگیاں ٹھنڈیاں ہو جاؤں میرے دل نو بھی سکون آ جائے کعبے کی آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا ہے اساں آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوئے گا ادھر نبی کریم دے دادا جی دعا کر رہے ادھر سید آمینہ فرما دیان رجب دے مہینے بھی جمعے بھی رات ہے ادھی رات ڈلی روندیاں ہی اکھ لگ گئی سونا جا بابا میرے خواب چ آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا رونا میں تینوں مبارک دینا محمدی ماں بنن والی ہے فرما دیا بابا جی تسی کون فرمایا لوگی مینوں آدم آکھدے نے فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے پہ پھرنی آؤ جیڑا پتھر میرے قدماں دے تھلے ہو گئے فرما دیا مینوں چبھدا ہی نہیں قدم رکھنیاں پتھر پگھل کے موم بن جاندا فرما دیا ہورے پتھراں نوں کی ہو گیا ایک نکا جہا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی تے پگھلنے سونا لین دے بڑیاں پگھل جانا سبحان اللہ کیا کہنے واہ تیرا سونا یا لین دے پھر بڑیاں پگھل جانے پھر بڑے پگھل گئے پھر آیا تو دساں گا کیویں پگھلے بس 12 ربیع الاول دی رات آئی سوموار دا دہاڑا رات پہ جاوے دن پہ آ جاوے فرما دیا انج لگا جی میں پتر دے آن دا ویلا ہو گئے ویکھیا تے گھر وچ کوئی بھی نہیں حضور دے دادا جی پترا نو نال لے کے دیوارے کعبہ شکستہ ہو گئی تے دیوارے کعبہ بنا رہے فرما دیا اچانک میں رو کے آسمان ول ویکھیا تے آکھیا عام عورت واری بھی کوئی نہ کوئی خدمت لی آ جاندا تے میں تا محمد دی ماں ہاں فرما دیا 4 عورتاں ظاہر ہوئی سارے تو وڈیری نو پوچھنیاں کہنے لگی میرا نام حوا ہے میں آدم دی بیوی ہوں دوسری کہنے لگی ابراہیم دی بیوی سارا تیسری کہنے لگی میں فرعون دی بیوی آسیہ تے چوتھی کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم
پوچھا کدھر آئی ہو؟ کہنے لگی محمد دیاں دائیوں بلکھیا۔ سبحان اللہ فرما دیا بس پھر وہ چارے عورتیں میرے ارد گرد بیٹھیاں تے خرج منی نور، پھر کملی والا نور بن کے میری گودی چاہ گیا۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے، پھر کدے آئے تھے انشاءاللہ اتو ہی بعد آغاز کریں گے۔ بس آخر تے دعا گوہاں کے صدا بہار روے اس باغے، سبحان کدے خزانہ آیاوے، ہمن فیض ہزاراں تائیں، ہر بکھا پھل کھاوے، تے اللہ باغ دے مالی نو سلامت رکھے، آمین۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ ماشاءاللہ یہ تھے ملک پاکستان کے عظیم اپنے خیالات کا اظہار فرما رہے تھے۔ تو آئیے حضرات، ابھی انتظار کی گھڑیاں ختم ہوئی، مائک مرشد کامل کی بارگاہ میں پیش کرنا ہے۔ ہم سب خوش نصیب ہیں کہ آج اللہ پاک نے ہمیں پھر ایک بار مرشد کا در نصیب فرمایا ہے۔ مرشد کریم کے چہرے کی زیارت بھی کرنی ہے اور آپ کا روحانی وجدانی ہم بیان سماعت کریں گے۔ تو آئیے نعروں کی گونج میں استقبال کریں گے عالم اسلام کی عظیم مذہبی، علمی اور روحانی شخصیت شہزادہ سلطان العارفین، میری مراد صاحبزادہ والا شان سلطان ابن سلطان، صاحبزادہ پیر سخی سلطان فیاض الحسن سروری قادری دامت برکاتہ العالیہ۔ آئیے نعروں کی گونج میں استقبال کیجئے۔